غلاموں، میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ وچ ایک مائی صاحبہ آ کے عرض کردیاں نے سونیاں اے چادر ہے تے اپنی ہتھی بنا کے لے آئیاں تحفہ لے آئیاں قبول فرماؤ۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے وہ تحفہ قبول فرمایا۔ رسول مختار علیہ الصلوۃ والسلام اندر تشریف لے گئے، چادر مبارک اپنے مبارک سر تے اوڑھی۔ جدو آپ باہر تشریف لے آئے تے صحابہ کو پوچھیا میرے صحابہ دسو مائی دا تحفہ کیہو جہا لگیا ہے؟ صحابہ عرض کردے نے سونیا اس تحفے دے کیا کہنے؟ سونیا کمال دا تحفہ، سونیا حسین چادر، وہ چادر کتنی حسین لگی ہونی ہے، تھلے چہرہ ودھا ہوئے اتے سرخ رنگ دی چادر ہوئے۔ صحابہ عرض کردے نے سونیا کمال دی چادر لگی ہے، حسین چادر لگی ہے، بڑی سونی چادر پہ لگ دی ہے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ صحابہ کرام یہ گلاں عرض کر رہے ہیں تو ایک صحابی اٹھدا ہے عرض کردا ہے سونیا چادر بڑی کمال دی لگدی ہے بھئی، چادر بڑی سونی پہ لگدی ہے، چادر بڑی پیاری پہ لگدی ہے، سونیا اے مینوں نہیں عطا فرما چھڑ دے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں صحابی دی ایک گل سنی، رسول مختار علیہ الصلوۃ والسلام نے چادر فوراً صحابی کو دیتی۔ صحابی رسول جدوں باہر نکلے، محفل مجلس برخاست ہوئی، صحابہ نے آخیا اج تو عجیب گل نہیں کی تھی، مائی نے جو اتنی محبت پیار الفت چاہت دلال کے تحفہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ پیش کیتا۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے چادر جیسا تحفہ قبول فرمایا، تو نال ہی مانگ لئیے۔ صحابی عرض کرتا ہے سجنوں اے میرے یارو اے میرے دوستو، چادر میں اس وجہ تو نہیں لئی کہ عید کے موقع تے اتے لواں گا، چادر اس وجہ تو نہیں لئی کہ جمعے دے موقع تے لواں گا، چادر اس وجہ تو نہیں لئی کہ جدو بچے دی شادی کراں گا تے پھر پہنا گا، میں چادر اس وجہ تو لئیے یارو مرنا بھی تے ہے نا، میں اپنے پتران ہوئے گل کہہ کے مرا گا کہ بیٹا جدو میرا وصال ہوئے میرے اس چادر دے وچ دفن عطا فرما چھڑیا۔ اور ذرا جملے تے غور فرماؤ، وہ جڑی چادر کملی والے دے جسمی اطہار دے نال ایک لمحے واسطے ایک منٹ واسطے لگے، صحابہ کرام اس چادر دا اتنا حیا کر دینے، صحابہ کرام اس چادر دا اتنا ادب کر دینے، صحابہ کرام اس چادر دا اتنا احترام کر دینے، جڑی ایک لمحے واسطے کملی والے دے جسمی اطہار دے نال لگی ہے، صحابہ کرام اس چادر دا اتنا ادب احترام حیا کر دینے۔ اے صحابہ کملی والے دے اونا جگر دے ٹکڑیاں دا کتنا حیا کر دے ہون گے جنہاں نوں کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی جھولی وچ ہلایا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن کو پوچھ لینے ہیں، اللہ دے قرآن نے انہاں دی عظمت رفعت شان کو کس قدر بلند فرمایا۔ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، کتے پروردگار اعلان فرما رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کتے پروردگار اعلان فرما رہا ہے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ پروردگار اس گھرانے دے نال کتنا پیار ہے، رب اس گھرانے دے نال کتنی محبت ہے۔ فرمایا فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم۔ اس گھرانے کا تقوی اعلیٰ ہے، اس گھرانے کا زہد اعلیٰ ہے، اس گھرانے کی عبادت اعلیٰ ہے، اس گھرانے کی سخاوت اعلیٰ ہے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ بازار وچوں انار خرید کے گھر وال آ رہے ہیں، سائل نے سوال کیتا کہ انار مینوں نہیں دے دے دے، حضرت مولا علی نے انار دیتا۔ مولا علی جدوں گھر آئے اگے جدوں گھر
نکلے نے سیدہ کائنات جنتی عورتاں دی سردار حسنین کریمین دی امی جان سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی طبیعت نساز جدو ہن گھر وچ داخل ہوئے نے اے سیدہ فاطمہ الزہرا گھر دے کاج وچ مصروف نے مولا علی فرماتے نے اے فاطمہ جدو میں گھروں نکلی ہاں تیرے واسطے انار لین اودوں تیری طبیعت نساز سی جدو ہن میں گھر وچ داخل ہویا تیری طبیعت ٹھیک نظر آ رہی ہے حضرت فاطمہ الزہرا فرما دیا نے اے علی او تو انار صاحب دتا ہے صاحب انار دین دی برکت دے نال اللہ نے مینوں شفا عطا فرما چھڈی ہے جس نبی دی بیٹی دا علم اتنا کمال رکھدا ہے تو نبیوں دے سلطان دے علم دا کتنا کمال ہوے گا اس لیے تے پھر غیرت دی دنیا دا سلطان عاشقاں دا امام بریلی دے کچے بجے دا مکین بول کے آتا سب سے